اکھاں کھول کے ویکھتے سی چلیا اے جہان حسین دینا اینج نہیں حسین سننا ہے تو پھر اینج نہیں بلند آواز نال کہو سبحان اللہ اکھاں کھول کے ویکھتے سی جلیا اے جہان حسین دے نال سارا جگ قرآن دے نال ہوندے قرآن حسین دے نال او سارا جگ قرآن دے نال ہوندے قرآن حسین دے نال علوی دے جو دل وچ نے ارمان حسین دے نال کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے نال کائنات دا ہر ایک غیرت مند انسان حسین دے نال